ربیع الثانی مہینہ تشریف لیا چکے ہے اور اے مہینہ وڈی 11ویں والا مہینہ ہے۔ اس مہینے دے اندر حضور غوث الثقلین الحسنی والحسینی نجیب الطرفین سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ الموسوم غوث اعظم آپ دا عرص مبارک ہوندہ ہے۔ اللہ تعالیٰ نے حضور غوث پاک نو اتنا اعلیٰ خاندان عطا فرمایا کہ آپ والدہ دی طرفوں حضرت سیدنا امام علی مقام امام حسین دی نسل وچوں نے اور والد محترم دی طرفوں آپ سیدنا امام حسن دی نسل وچوں نے۔ آپ نو نجیب الطرفین یعنی دوما پاسیو آلہ، باپ دی طرفوں بھی آلہ حسب و نسب، ماں دی طرفوں بھی آلہ حسب و نسب، بڑے پاک اور نیک تے اللہ تعالیٰ دے ولیاں دے اس گروہ دے بچوں نے جنہ دے بارے اندر اللہ تعالیٰ نے قرآن مقدس اندر ارشاد فرمایا الذین آمنوا وکانوا یتقون۔ رب خود فرما رہا کہ بندے سارے میرے نے، جنہ کلمہ پڑھیا وہ بھی میرے بندے نے، جیڑے میرا رزق کھا کے میں نہیں من دے پے بندے وہ بھی میرے ہی ہیں، انہاں دا بھی مالک میں ہاں، پر انہاں دے وچوں جنہاں نے میں من لیا وحدہ لا شریک تسلیم کر لیا وہ نے ایمان والے۔ بولو او کون نے؟ جنہاں نے اللہ تعالیٰ نو لا شریک منیا، اللہ دے نبی دی ختم نبوت تے ایمان لے کے آئے، او ایمان والے ہوئے۔ ایمان تے ڈھیر سارے بندیاں قبول کیتا، اللہ نے فرمایا ایمان تو بعد اس تو بھی اتلا درجہ، اس تو اگلا مرحلہ وہ ہے تقوی والا، دل دی صفائی والا، پرہیزگاری والا۔ فرمایا جس نے صرف کلمہ پڑھیا ہے او بھی شان والا ہے، او بھی مقام والا، پر جس نے کلمہ پڑھ کے اپنے دل نو دنیا دی محبت تو پاک کر چھڑیا، اپنے دل دے اندر رب دی محبت نو شامل کر چھڑیا، تقوی دی دولت دے نال مالا مال ہو گیا، رب فرما رہا میں اس بخت والے بندے نو اپنا ولی بنا لینا۔ الذین آمنوا وکانوا یتقون، وکانوا بولو قرآن دے لفظ نے ثواب مل سی، وکانوا یتقون، ادھا مطلب ہے او بختہ والے لوگ جڑے ایمان بھی لے کے آئے اور جنہاں نے تقوی اختیار کیتا۔ آئیے دوستان گرامی قدر، اللہ کریم دا بڑا فضل و کرم ہے، اسی اللہ دے فضل و کرم نال ایمان والے ہاں، اللہ تعالیٰ نے سانو اپنے دین دے اندر منتخب فرمایا، اللہ کریم نے اپنے سونے نبی دا امتی بنایا ہے اور اللہ تعالیٰ نے ایڈا سونا دماغ عطا فرمایا، اسی رب دیا نبیاں نو بھی من دیا، نبی دے صحابہ نو بھی من دیا، اسی کائنات دیا ولیاں نو بھی سلام کر دیا۔ دوستان گرامی قدر اونا ولیاں دے اندر عزتہ والے لوگاں دے اندر حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی بغداد والے پیر صاحب آپ دا بڑا بڑا مقام ہے، اور اللہ تعالیٰ دی مہربانی دے نال، اللہ دے فضل و کرم دے نال اللہ کریم نے آپ نو خاندان بھی اعلیٰ عطا فرمایا، اللہ تعالیٰ نے آپ نو علاقہ بھی چنگا عطا فرمایا، رب جلال نے آپ نو ذاتی کردار بھی اعلیٰ عطا فرمایا۔ یہی وجہ ہے آج 1000 سال تقریباً گزرن والا ہے، آج بھی سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ لوگ آپ دا نام محبت نہ لیندے پہنے، حالانکہ بندے اپنے دادیاں پردادیاں نو بھول گئے نے، زیادہ تو زیادہ کسے نو اپنے دادے دا نام پتا ہوئے گا یا دادے دے والد دا نام پتا ہوئے گا، زیادہ اگر کوئی لائق فائق ہویا، زیادہ سمجھدار ہویا، پردادے تو اتلی ایک نسل دا نام پتا ہوئے گا۔ آج تو 300 سال پچھے چلے جاویے لوگاں دے نام بھول گئے ہوئے نے، ارے او لوگ
جڑے سمجھے سن میں دنیا واسطے بڑا ضروری ہے، میرا وجود بڑا ضروری ہے، میں نہیں ہوواں گا تے دنیا دا کم نہیں چلے گا۔ آج او دنیا تو چلے گئے نے، کائنات دا نظام اسی طرح چلدا جا رہا، انہاں دیاں قبراں دے نشان مٹ چکے نے، انہاں دا نام دنیا تو ختم ہو چکے ہیں، لیکن غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ دا نام نامی اسم گرامی اج بھی دنیا تے جگمگا رہے آئے۔ وجہ کی ہے میرے بھائیو، انہاں دنیا نال محبت نہیں کی تھی بلکہ انہاں نے رب دی ذات را محبت کیتے ہیں، انہاں کوٹھیاں تے کاراں تے جائیداداں نال محبت نہیں کیتے، انہاں اللہ دے دین نو سہارا عطا کیتا ہے، پھر رب نے انہاں دے نام نو اپنے نام دے سائے دے اندر رکھ دیتا ہے۔ دوستان گرامی قدر، حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ صرف نظرانے لین والے پیر نہ آئے، صرف ہاتھ چمان والے پیر نہ آئے، صرف اچھیاں قدیاں تے بہ کے تے وڈے وڈے چبے کبے پا کے اپنے مریدہ کو نظرانے لین والے لائے، بلکہ اللہ دی قسم 40 سال تک آپ نے مسلح تے کھلو کے اپنے آقا دے مسلح دی امامت کروائیے، آپ نے مسند تے بہ کے اللہ دا قرآن لوگانوں پڑھایا، اللہ دے نبی دی حدیث پاک دا سبق سکھایا۔ حضرت غوث پاک کو لو پوچھیا گیا، اے شیخ عبدالقادر جیلانی دسو تے صحیح لوگ بڑے بڑے علم حاصل کر دے رہے، لیکن جڑا کرم اللہ تعالیٰ نے دہاڑے ہوتے کیتا ہے، جتنی مہربانی رب نے دہاڑے ہوتے کیتی ہوئی ہے، اتنا کرم کسے ہور ہوتے نظر نہیں ہوندا پیا۔ لگدا انجے کہ تساں بڑی محنت کیتی ہے، آپ نے پتہ کی جواب دیتا، آپ نے فرمایا جتنا بھی میرے تے اللہ دا کرم ہے، اتے اندر میری محنت دا کمال نہیں، اے آمینہ دے لال دی نظر رحمت دا کمال ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، یا علی، نعرہ غوثیہ، یا غوث اعظم۔ حضرت غوث پاک آپ نے نا علم حاصل کر لیا، بار بار تسی سنے ہو سی بچپن اندر کہ آپ یتیم ہو گئے بہت چھوٹی عمر دے اندر، اپنی والدہ کو اجازت لئی اور آپ علم حاصل کرن دی راہ اتے نکل پے، اپنی امی جان دی جدائی نو برداشت کر لیا، اپنے گھر دی جدائی نو برداشت کر لیا، صرف اس واسطے کہ میری اس زندگی نو اللہ اپنے محبوب دے دین واسطے قبول فرما لے۔ حضرت غوث پاک آپ نے جدو علم حاصل کر لیا، جتھے پتہ لگتا ہی کہ استاد ہے انہاں کو جاندے نے، کسے کو قرآن دی تفسیر پڑھ دینے، کسے کو حضور دی حدیث پاک پڑھ دینے، کسے کو صحابہ دے اقوال پڑھ دینے، جو کچھ کسے جگہ تو ملتا ہے حاصل کرنے واسطے کوشش کر دینے۔ آپ فرماندے نے کہ میں علم تے بڑا حاصل کر لیا، لیکن تقریر دا طریقہ میں نہیں ہوندہ، جھاکا ہوندہ ہے کہ میں ہاں اجمی بغداد اندر میں جا کے ڈیرہ لگایا، وہ عربی لوگ نے، صاحب زبان لوگ نے، میں انہاں دے سامنے جا کے کس طرح کلام کراں، کیویں گفتگو کراں۔ آپ کہندے نے انہاں گلاں نو سوچ دیاں جدوں میں تقریر واسطے جانا وا، میرے کول ذہن اندر بڑیاں گلاں ہونیاں نے، میں بڑی تیاری کردا وا، میں اپنے دل اندر ڈھیر سریاں گلاں سوچ کے جانا وا، اے بھی گل بیان کراں گا، اے بھی گل بیان کراں گا، لیکن جدوں میں منبر تے بانا وا، سامنے بیٹھے ہوئے لوگاں دی وجہ تو میں نے جھاکا آویندا ہے، میں نے ساریاں گلاں ذہن چ اڈ وینیاں نے، جڑی تیاری کر کے جانا او چیزاں میرے ذہن وچوں محو ہو وینیاں نے۔ آخر کار ایک رات میں ستا، اے سر دیاں اکھاں بند ہویاں نے، دل دیاں اکھاں کھلیاں نے، میں آمینہ دے لال دا دیدار نصیب ہو گیا، سرکار دی زیارت نصیب ہو گئی ہے۔ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ خواب اندر تشریف لے کے آئے نے، حضرت شیخ عبدالقادر جیلانی آپ کہندے نے سرکار دی کچہری لگی ہوئی ہے، حضور دا دربار لگا ہویا ہے، ایک سمت عمر، ایک سمت صدیق، عثمان ادھر، علی ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔
سرکار دا دربار لگا ہویا ہے کملی والے آمینہ دے نال تشریف فرمانے میں بھی ادب دے نال بیٹھا ہویا ہاں سرکار سامنے جدوں میرے ول نظر کرم فرمائی ہے آمینہ دے نال نے فرمایا اے میرے بیٹے عبدالقادر ذرا میرے قریب آ جا جدوں میں نیڑے گیا ہاں حضور دی بارگاہ دے اندر میں سامنے بیٹھا ہویا کملی والے محبوب نے ارشاد فرمایا اے میرے بیٹے شیخ عبدالقادر جیلانی میں نے پتہ ہے لوگاں دے سامنے گفتگو کرن لگیا لوگاں دے سامنے واز کرن لگیا بیان کرن لگیا تین بڑا جھاکا ہوندا ہے آج تیرا جھاکا لا دنیا آج تین تقریر کرن دا علم بھی عطا فرما دنیا سرکار نے کی کیتا ہے کملی والے رب دے محبوب نے فرمایا اے عبدالقادر جیلانی ذرا اپنا منہ کھول زبان اگے کر غوث پاک کہنے نے میں جدو اپنا منہ کھولیا خواب اندر واقعہ ہونا پیا جدو میں اپنا منہ کھولیا کملی والے رب دے یار نے اپنی زبان مبارک تو لعاب دہن لیا اپنی شہادت والی انگلی دے نال حضور نے اپنا لعاب دہن لیا اپنے منہ دے وچوں لعاب لے کے میری زبان تے ایک واری بھی لایا دوجی واری بھی لایا تیجی چوتھی پنجویں چھویں ستویں واری 7 واری لعاب دہن لگایا رب نے میرے سینے نو بھی نور علا نور کر دیتا ہے میری زبان نو بھی قوت و طاقت عطا کر دیتے ہیں میں نو بیان دی صلاحیت بھی نصیب ہو گئی ہے میں بڑا خوش ہو گیا کہ کملی والے دے دربار بچوں میں نو عطا مل گئی ہے اور دوستان گرامی کا توجہ کرنا غوث پاک کے اندر ایک رات گزر گئی ہے اگلی رات تو میں ستا میرے تے کرم ہی ہویا ہے کہ ایک رات نبیاں دے سردار خواب چاہے نے دوجی راتی ولیاں دے سردار مولا علی تشریف لے کے آ گئے نے مولا علی تشریف لے کے آئے نے خواب اندر آپ نے بھی اس سے طرح آپ نے فرمایا اے عبدالقادر بیٹے میرے قریب آ جا غوث پاک کہندے نے میں جدو قریب ہویا حضرت علی جڑے حضور دے شاگرد نے حضور دے علم نبوت دے شہر دے دروازے نے حضرت علی نے غوث پاک نو فرمایا بیٹا منہ کھول ان غور کرنا اس گل دے ہوتے آپ نے اس سے طرح منہ کھولیا حضرت علی نے اپنی انگشت شہادت دے نال اپنا لعاب غوث پاک دی زبان اتے لایا ایک واری لایا دوجی واری لایا تیسری واری چوتھی واری پنجویں واری 6 واری لعاب لگا کے حضرت علی نے فرمایا ہن اپنا منہ بند کر لو اساں اپنا علم تہاڈے اندر منتقل کر چھڑیا غوث پاک کہندے نے میں عرض کیتا اے میرے دادا جان اے ولیاں دے سردار حضور کل تشریف لے کے آئے نے سرکار نے 7 واری لعاب لایا تسا 6 واری لایا 7ویں واری تسا بھی پوری کر دیو مولا علی نے فرمایا یہی تو فرق دسنا چاہنا او ہور نے اسا ہورا اسی راندی برابری کیویں کر سکتے ہیں سرکار نے 7 واری لایا او وڈے نے اسی 6 واری لایا اسی سرکار تو تھلے رہنے ہیں لیکن یاد رکھ لے آج تن نبیان دے سردار دا بھی فیض مل گیا ولیاں دے سردار دا بھی فیض مل گیا پھر آپ نے فرمایا کہ اس تو بعد اللہ نے میری زبان اندر اور میرے بیان دے اندر اتنا اثر رکھ دیتا ہے میں گفتگو کرداں سینکڑا لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو ویندے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی آپ جدو بیان کر دینے تے لوگاں دے ہوتے حیبت تاری ہو بندی ہے جس وقت آپ دے اس بیان اور واز دی شہرت ہوئی تے علاقے دے اندر کچھ پرانے علماء اور خطیب جنہ دی اگے بڑی شہرت آئی انہاں آپ دے نام نو ویکھ کے نہ تا حسد کرنا شروع کر دے یہ ہوندہ انسانی فطرت اندر لوگ کوئی نواں آوے نا جیڑا آ کے تے اگے نکل جاوے پرانیاں نو تھوڑی جی دے تو تکلیف ہوندی ہے انہاں حسد کرنا شروع کر دیتا دا علماء بڑے بڑے مستند انہاں نے آپس اندر میٹنگ کی تھی کہ یار اے چھوڑ کل دا نواں آیا تے آ کے اس نے لکھاں دی تعداد در مجمع نو اپنے آل قابو کر لیا اسی پرانے ہاں ساڈے والے لوگ ہٹ دے جا رہے نے لوگ اس نو بڑا عالم مندے نے ذرا دا امتحان نہ لویے
انہوں نے مل کے نا آپس اندر کتاباں کھولیاں اوکھے اوکھے دا مسئلے انہوں نے تیار کیتے بڑے مشکل کہ اسی وسان دے نا تے جا کے انہوں دی محفل اچ بہ کے غوث پاک کو اسی سوال کرساں دے کہ انہوں دے مریداں دے سامنے جس وقت انہوں سوالان دے جواب انہوں نے آنے کوئی نہیں اسی اکساں ویکھو جی اسی بڑے عالم ہاں کے نہیں انہوں سارے مسئلے رٹ لائے جا کے جس وقت آپ دی محفل اندر بیٹھے نا ان سارے مختلف کونیاں دے اندر جا کے وہ بیٹھ گئے حضرت غوث پاک نے ایک جلال والی نظر مجمع ہوتے پائی روب والی اور حیبت والی نظر نال دیکھیا او دا بندے جڑے سوال لے کے آئے ہیں انہاں ہوتے کپ کپی تاری ہو گئی وہ وجد اندر آ گئے انہاں اپنے کپڑے پھاڑنا شروع کر دیتے اپنے آپ دی ہوش نہ رہی غوث پاک نے جس وقت تھوڑی دیر تک انہوں نے ترپدیاں پھڑکدیاں ویکھیا نا پھر دوبارہ مجمع ہوتے آپ نے جمال والی نظر پائی ہے محبت والی اور نرمی والی وہ پرسکون ہو گئے نے پھر آپ نے ایک ایک نو بلایا او دے سینے ہوتے ہاتھ رکھ کے فرمایا اوے میرا امتحان لین والے یاد رکھ لے تیرا سوال اے ہے تے دا جواب اے ہے بنا سوال پوچھیا آپ نے جواب بھی عطا فرما دیتے تے غوث پاک آپ نے فرمایا کہ اللہ تعالیٰ نے اے جڑا میں نے علم عطا فرمایا اے حضور دی محبت اور سرکار دے تعلق دی وجہ تو عطا فرمایا آج بعض اوقات لوگ اس طرح ہوندے نے کہ انہاں کو علم آ جاوے نا تے انہاں دی گردن اندر سریا آ ویندا ہے آکڑ آ ویندی ہے غرور و تکبر آ ویندا وہ اپنے آپ نو بڑی اعلی اور برتر شے سمجھن لگ پوندے نے غوث پاک آپ فرماندے نے کہ میرے اوتے بھی شیطان نے بڑے حملے کیتے کیونکہ چور اس سے گھر چوری کردہ جدے کول کوئی خزانہ ہوئے ڈاکو اس سے نو لٹ دائے جدے کول کوئی مال و دولت ہوئے غوث پاک فرماندے نے کہ میں پہاڑ دی چوٹی اتے جا کے تنہائی دے اندر اللہ دی عبادت کر رہے سا اچانک بدل چمکیا او دے وچوں ایک روشنی چمک نکلی اور او دے وچوں آواز آئی توجہ ہر بندے دی ہونی چاہیے دی اس گل ہوتے اس دے وچوں آواز آئی اے عبدالقادر جیلانی اے جڑی روشنی تو ویکھی ہے اے روشنی میں تیرے رب دی تجلی ہے اس نے آکھا میں تیرا رب بولدا پیا میں تیرے نال گفتگو پیا کردا اور میرا آرڈر سن لے اس روشنی دی وچوں آواز آئی اے عبدالقادر جیلانی تو اتنی عبادتاں کیتیاں نے اتنے سجدے کیتے نے اتنی تو میری عبادت دی حد کر دیتی ہے چلا جا گھر جا کے آرام نہ بہ جا ہن تین اور عبادت کرن دی لوڑ کوئی نہیں تیری عبادتاں قبول ہو گئیاں تو اپنی حیثیت تو زیادہ عبادت کر چکے ہیں میں تیرے سجدے نو قبول کر لیا ہن کوئی عام بندہ ہوندا تے یقیناً اس دھوکے وچ آویندا نا لیکن غوث پاک آپ نے سوچیا بھئی میرے تو پہلو اللہ دے نبی گزرے نے جنہ عبادتاں کیتیاں نے کسے نبی نو رب نے حکم نہیں دیتا کہ تو عبادت بس کر دے تو انہیں نماز پڑھنا چھوڑ دے نیک اعمال چھڑ دے صحابہ گزرے نے ولی گزرے نے کسے نو اللہ پاک نے اے حکم نہیں دیتا میں نے اے حکم کیوں ہوندا پیا ایک دائیں شیطان دا کوئی دھوکہ نہ ہوئے آپ نے اس وقت پڑھے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم آپ فرماندے نے اے پڑھن دی دیر آئی او جڑی چمک دی پئی بجلی آئی او ساری کالا بدل تے دھواں بن گیا او سا بن گئی او دے وچوں آواز آئی اے عبدالقادر تو تے میں سنجھان دیا میں رب نہیں ہاں میں واقعی شیطان سا جڑا تینوں گمراہ کرن دی کوشش کرندا رہیا تیرے تو پہلے میں 70 ولیاں نو اس حربے نال گمراہ کر چکے ہاں جدوں میں اے میسج دینداس اے پیغام دینداس او چپ کر کے مصلی ٹھپ کے گھر بہ ویندے آئے لیکن اے عبدالقادر جیلانی تیرے علم نے تن بچا لیا تیرے علم و فضل نے تن آج میرے تو بچا لیا آپ نے فرمایا اوے لعنتیا جانیا ایک اور وار کردا پیا ہے میں نے میرے علم نے نہیں بچایا میرے رب دے فضل نے بچا لیا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاریا نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ فرمایا میرے علم و فضل نے اور میریاں پڑھائیاں میں نے نہیں بچایا میرے رب دے فضل و کرم نے بچایا ہے اور اے وجیاں توفیقاں تاں مل دیاں نے جدوں کنڈ دے پچھے کسے کامل دا ہتھ ہوئے
حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے عالم، بڑے مفسر، بڑے نقطہ دان، ساری زندگی بڑے مناظرے کیتے، بڑیاں کتاباں لکھیاں۔ جس وقت آپ دی موت دا وقت آیا، دنیا تو رخصتی دا ویلا آیا، شیطان آپ نو آ کے ورغلان لگ پیا۔ شیطان نے آکھیا اے فخر الدین رازی، خدا دی توحید دی کوئی دلیل میں دس۔ رب نو ایک مندا ہے نا تے او دی دلیل میں دے۔ آپ نے ایک دلیل دیتی، وہ شیطان بھی بڑا چالاک ہے، اس نے اس دلیل دا جواب دے چھڑیا، یعنی اس دلیل نو اس نے توڑ دیتا، روک دیتا۔ آپ نے دوجی دلیل دیتی، اس نے دوجی دا بھی رد کر دیتا، تیسری دلیل دیتی، چوتھی، پنجویں، 99 دلیلاں آپ نے دیتیاں خدا دی توحید ہوتے۔ او بدبخت لعین ہر دلیل دا جواب دیندہ رہا، انہوں توڑدہ رہا۔ ہن جان نکلنے چند لمحے باقی آئے، چند لمحے تو بعد جان نکلنے والی آئی۔ امام فخر الدین رازی دی آپ نو خطرہ محسوس ہویا کہ اس بدبخت نے میں نے اتنا لاجواب کر چھڑیا کہ نہیں میرے ایمان دی دولت نہ میرے ہتھوں نکل جاوے۔ اس سے وقت آپ دے مرشد کامل، آپ دے پیر حضرت خواجہ نجم الدین کبرا آپ سامنے آئے نے، آ کے فرمایا اے فخر الدین رازی، اس بدبخت نو دلیلاں دین دی لوڑ نہیں، ان آنکھ دے کوئی دلیل تیری سمجھ چاہے یا نہ آوے، میں رب نو بنا دلیل تو لا شریک من لے آئے۔ اس نو آنکھ دے بغیر دلیل تو میں اپنے رب نو وحدہ لا شریک من لے آئے۔ اے نظر عنایت جدوں کسے مرد کامل دے ہاتھ اندر ہاتھ دیتا جاوے نا، اس وقت نصیب ہوندی ہے۔ تے حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ دے واز دی گل میں کردہ پیا سا۔ آپ ایک دفعہ واز کر رہے سن تے آپ دے خلیفہ اور آپ دے مرید، آپ دے شاگرد حضرت شیخ علی بن ہیتی اس سامنے بیٹھے ہوئے آئے، پہلی صف اندر واز سن دے پہ آئے۔ سندیاں انہوں نے اونگ آ گئی، اکھ لگ گئی۔ جو میں بندے ہوندے نا تھکاوٹ ہوندی ہے مصروفیت دی وجہ تو، آ کے بیٹھیاں ذرا اکھ لگ ویندی ہے، جھوٹا آ ویندا ہے۔ انہاں دی اکھ لگی نا تے حضرت غوث پاک انہاں دی طرف ویکھدے رہے تھوڑی دیر۔ اچانک کی ہویا، غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ نے واز چھڑ دیتا ہے۔ گل بڑی لطف والی ہے، بڑی توجہ نہ سننا۔ آپ نے بیان روک دیتا، واز چھوڑ دیتا، اپنے ممبر تو تھلے آ گئے۔ شیخ علی بن ہیتی سر جھکا کے جھوٹے لیندے پہنے، اونگ دے پہنے۔ حضرت غوث پاک دوویں ہاتھ بن کے آپ دے سامنے کھلو گئے نے۔ مرید حیران نے، بڑا عجیب معاملہ ہو گیا۔ استاد شاگرد دے سامنے ہاتھ بن کے کھلوتا ہویا، پیر مرید دے سامنے ہاتھ بن کے کھلوتا ہویا، وجہ سمجھ چ نہیں آئی۔ تھوڑی دیر تو بعد شیخ علی بن ہیتی آپ نے جدو اکھاں کھولیاں نے نا تے غوث پاک نے پوچھیا ہے کہ تساں خواب وچ کی ویکھیا؟ تے حضرت شیخ علی کہندے نے خدا دی عزت و جلال دی قسم ہے تہاڈا واز سندا پیا سا، رسول اللہ دے حسن و جمال دی گل آئی ہے، اودوں میری اکھ لگی ہے تے جس سونے مکھڑے دیاں تساں گلاں سناندے پے سو اس آمنہ دے لال نے کرم کیتا ہے، خواب اندر تشریف لے کے آ گئے سن۔ میں تے سرکار دی زیارت کردہ پیا سا، جدو اے گل کیتی نا تے حضرت غوث پاک مسکرا پہنے، آپ نے فرمایا میں نے رب دی عزت و جلال دی قسم ہے جس تے قبضہ قدرت اندر میری جان ہے، تسا خواب اندر سرکار نو ویدے پہ او میں جاگ دیا سرکار نو ویدہ پہ تسا خواب اندر حضور نو بیکھیا تے میں جاگ دیا پہ سرکار نو ویدہ پہ آس۔ حضور جدوں تشریف لے کے آئے نا تاں ہی میں اپنا ممبر چھڑ دیتا، اپنی مسند تو لے کے تے سامنے ہاتھ بن کے کھلا ہو گیا۔ اے او غوث پاک نے جنہ دی ماں بھی آلہ، جنہ دا باپ بھی آلہ۔ اور آئیے دوستان گرامی قدر حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک دفعہ واز دے دوران ممبر تے بیٹھیاں ایک خاص مقام ناز آیا ہے، ناز دے مقام اندر آپ نے ارشاد فرمایا قدمی حاضہی علی رغبت کل ولی اللہ، کہ میرا قدم اللہ دے ہر ولی دی گردن تے اللہ نے رکھ دیتا ہے، یعنی ساری کائنات دے ولی
ولی جڑے میرے تو بعد آن گے اللہ تعالیٰ نے انہوں نے گردنا میرے سامنے جھکا دیتیاں نے. آپ نے تھوڑی دیر تو بعد آپ نے انہوں مریدان دے سامنے فرمایا جا اسا تینو ہندوستان دی بادشاہی عطا کر دیتی ہے. مرید سامنے بیٹھے نے آپ حیران ہو گئے نے. او پوچھتے نے پیر صاحب کنوں تسا فرما رہے ہو؟ آپ نے فرمایا جدوں میں یہ گل کیتی ہے کہ میرا قدم ساری کائنات دیاں ولیاں دی گردن ہوتے ہے. ہندوستان دے اندر ایک علاقہ اجمیر اوتھے میرا ایک بیٹا جدا نام معین الدین چشتی اجمیری او دی روح نے آکھیا ہے باقی ولیاں دی صرف گردن ہوتے دوڑا قدم ہوئے گا. میرے سر تے بھی غوث اعظم دا قدم ہوئے گا. میریاں اکھاں تے بھی غوث اعظم دا قدم ہوئے گا. جدوں میں او دی عقیدت رو سنیا تے میں فرمایا جا ستن ہندوستان دے ولیاں دا سردار بنا چھڈیا. غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ کسی ان پڑھ پیر دا نام نہیں ہے, خالی نظرانے لین والے پیر دا نام نہیں ہے, بلکہ اس شیخ طریقت دا نام ہے جنہاں نے ساری زندگی اللہ دے دین دا سہارا اپنے آپ نو دیتا ہے اور اپنی جان دینا اللہ دے دین نو سہارا دیتا ہے. اس سے واسطے تے حضرت سلطان باؤ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جدو غوث پاک نو پڑھے آئے اپنے آپ نو غوث دے دردہ فقیر بنا کے نے بے بغداد دی کی نشانے تے اچھیاں لمیاں چیرا ہو تن من میرا یارو پرزے پرزے جیوں ترزی دیاں لیرا ہو انہا لیرا دی گل کفنی پاکے میں رلسا سنگ فقیرا ہو بغداد شہر دے میں ٹکڑے منگسا تے کرسا میرا میرا ہو. اے او غوث اعظم نے جنہاں نے دنیا نو دسیا ہے اگر مصطفیٰ دے دین دے نوکر بن جا سونا تے اللہ تعالیٰ دوڑیاں عزت اندر اضافہ کر دے گا. اگر حضور دے دین دے پہرے دار بن جاؤ گے تے اللہ تعالیٰ دوڑیاں نسل اندر برکتہ عطا فرمائے گا. آپ نے ساری زندگی مدرسے نو آباد کیتا, مسجدہ نو آباد کیتا, لوگاں نو اللہ تعالیٰ دے راہ دا مسافر بنایا. جیڑے ہدایت دے راستے تو ہٹے ہوئے لوگ آئے انہوں نے آ کے خدا دے راستے ہوتے ہدایت دا نور عطا فرما دیتا. یہی وجہ ہے کہ آج اتنا عرصہ گزرن تو بعد حضرت غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے اس فیضان نور دے وچو اسی بھی نور حاصل کر رہے ہیں اور آپ دا نام تا بندہ اور جگمگا رہے ہیں. اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ کریم اپنے نیک لوگاں دی صحبت اور سنگت نصیب فرمائے اور اللہ ساڈا خاتمہ بالخیر فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.